الحمد لله الذي خلق الأرض والسماء والصلاة والسلام على إمام الرسل وسيد الأنبياء وعلى آله وصحبه أصحاب الوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَيُكَلِّمُ النَّاسَ فِي الْمَهْدِ وَكَهْلًا وَمِنَ الصَّالِحِينَ صدق الله مولانا الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة والسلام على آلك وأصحابك يا سيدي يا حبیب اللہ. گرامی منزلت عوام اہل سنت حاضر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. فیصل آباد نال تعلق رکھن والے میرے بھتیجے محترم المقام حضرت علامہ صاحب زادہ ابو بکر شاہ صاحب الہاشمی دامہ اقبالہ نے فرمائش کی سی کہ 25 دسمبر والے جمعۃ المبارک کے خطاب وچ حضرت عیسیٰ ابن مریم علی نبینا و علیہ السلام کی شان و عظمت بیان کی. اس دن جمعۃ المبارک کے خطاب وچ وعدہ پورا کراں گا. سو اج کے خطاب وچ حضرت عیسیٰ علیہ السلام دے قرآن وچ موجود نے اور تفاسیر قرآن وچ موجود نے آپ کو معجزات سماعت فرماؤ گے. قرآن حکیم وچوں میں تیسرے پارے دی سورۃ آل عمران دی آیا نمبر 46 دوران خطبہ تلاوت کیتی ہے. ایدے وچ بھی اللہ پاک جل شانہ نے حضرت عیسیٰ علیہ السلام دا ایک نہیں بلکہ آپ دے 2 معجزات بیان فرمائے. ویسے تے اللہ پاک جل شانہ بھیجیا پر جدو معجزات دی گل چھڑے نا تو پھر حضرت عیسیٰ علیہ السلام دا نام ضرور لیا جاتا ہے. آؤ قرآن مجید فرقان حمید دی اسی آیت کریمہ تو گفتگو دا آغاز کریں گے. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَيُكَلِّمُ النَّاسَ فِي الْمَهْدِ وَكَهْلًا وَمِنَ الصَّالِحِينَ. اور یکلم الناس انہوں نے یعنی حضرت عیسیٰ علیہ السلام نے لوکاں نال کلام کیتا فی المہدی مہد وچ. مہد کنوں کہندے نے اہل علم فرماندے نے مدجع الصبی فی رضاء
ایام شیر خارگی ایام رضاعت والی مدت وچ بچے جس پنگھوڑے اپنا وہ شیر خارگی والا وقت گزار دے نے جی اچھا اروتی جو دوست تشریف لے آئے نے اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے. اچھا جی حضرت جناب عیسیٰ علیہ السلام نے کلام کیتا مہد کہندے نے شیر خارگی دے دناں وچ بچہ جس پنگھوڑے چ لیٹے اور ماں دی گود وچ، چونکہ ماں دی گود تے پہلا پنگھوڑا ہوندی ہے بچے واسطے، اس واسطے ماں دی گود نو بھی مہد کہہ دیتا جاندا ہے. حضرت عیسیٰ علیہ السلام نے ماں دی گود وچ کلام فرمایا. کس طرح حضرت بی بی مریم سلام اللہ علیہ والے عنوان گزشتہ سال تسی احباب مکمل وضاحت دے نال یہ گلاں سماعت کر چکے ہو. آج صرف میں اشارہ دے کے اپنے عنوان وال اگے جانا ہے. حضرت عیسیٰ علیہ السلام نو نال لے کے جدو بی بی مریم گود وچ اپنی بستی چ وڑیاں نا تے انہاں نے پوچھیا مریم یہ بچہ کتھوں لے آئی ہے حالانکہ تیری تے شادی نہیں ہوئی، تو تے کنواری ہے. تے اسی اسنا وچ حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی ماں دے کندھے نو سرہانا بنا کے ڈھول لا کے اٹھ کے فصیح زبان وچ ارشاد فرمایا امی نو کی پوچھ دے ہو، مینوں ہی پوچھ لو میں کون ہاں. آپ نے اپنا تعارف خود فرمایا کہ میں اللہ دا بندہ بھی ہاں، او دا رسول بھی ہاں اور صاحب کتاب بھی ہاں. یعنی پنگھوڑے وچ عام بچے بول دے نہیں، چند گھنٹیاں دی یا چند دناں دی عمر وچ بچے بول دے گلاں کر دے نہیں، لیکن حضرت عیسیٰ علیہ السلام بولے. یہ آپ دا معجزہ ہے. وکہلا اللہ فرماندا ہے او ایام کہولت وچ بھی گفتگو کرن گے. ایک انج معجزہ ہے. کہولت کہندے نے ادھیڑ عمری نو حضرت عیسیٰ علیہ السلام زندہ آسمانہ تے اٹھا لے گئے. یہ بھی آپ دا معجزہ ہے. تے جدوں واپس رن گے تے جتھے عمر شریف جڑی سی رکی ہوئی اسے عمر سے تشریف لے آن گے. صدیاں گزرن تو بعد آن گے، لیکن 33 سالاں دی عمر چ گئے سن تے 33 سالاں دے پتر واپس آن گے اور اس عمر چ پھر لوکاں نو گلاں کر کے سنان گے. اس واسطے یہ بھی آپ دا معجزہ ہے. وَمِنَ الصَّالِحِينَ اور او صالحین لوکاں وچوں ہون گے. میرے متروں اور میرے بزرگوں تے میرے پتروں، اے حضرت عیسیٰ علیہ السلام دے معجزات اللہ پاک نے قرآن پاک دے بیان کیتے. معجزہ کہندے نے خارق عادت گل کم جڑا کسے نبی پیمبر دے وجود چوں انہاں دے ذریعے نال وقوع پذیر ہوئے، او کم او گل معجزہ کہلاندی. صدقے جاواں حضرت عیسیٰ علیہ السلام پھر جدوں وڈے ہوئے 30 سالاں دی یا ایک روایت دے مطابق 30 سال اور اگے اتے پھر 3 سال گزر گئے 33 سال یا پھر انجے کے 30 سال اور 3 مہینیاں دی عمر وچ آپ نے اعلان نبوت فرمایا. تے پھر اللہ پاک جل شانہ نے آپ نو بہت سارے معجزات عطا فرمائے. میں ہن جڑا سرکار عیسیٰ پیغمبر دا معجزہ سنان لگا ایک قرآن کریم وچ موجود جے. اگر کسی نے ترجمے والا قرآن حاشیہ والا پڑھنا ہوئے تو میں حوالہ دے دینا، جا کے زیارت فرمائیو. 7واں پارہ سورۃ المائدہ، سورہ مائدہ دی آیا نمبر 112 113 اور 114. بلند آواز سے سبحان اللہ. حضرت عیسیٰ علیہ السلام دے کچھ حواری سن. حضرت زبیر بن عوام واسطے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ میرا حواری ہے. حواری کہندے نے پکے دوست نو، وفادار جانثار ساتھی نو. ایک کچھ توپیاں دا کم کرنے والے بندے سن، کپڑے دھون والے، یا پھر ایک روایت ہے کہ کپڑیاں نو رنگ دینے والے بندے سن. تیسری روایت ہے کہ وہ مچھلیاں پکڑن والے مچھیرے سن. انہوں نے حضرت عیسیٰ علیہ السلام دے عظیم الشان معجزات ویکھ کے آپ دا کلمہ پڑھ لیا سی. ہر وقت آپ دے نال رہندے سن اور آپ دیاں گلاں نو سچ
مندے سن انہاں نو قرآن پاک نے حضرت عیسیٰ علیہ السلام دے حواری کیا ہن انہاں نے ایک ڈیمانڈ کی تھی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اذ قال الحواریون یا عیسیٰ ابن مریم هل یستطیع ربک ان ینزل علینا مائدۃ من السماء قال اتقوا اللہ ان کنتم مؤمنین اچھا مینوں آیت پڑھ دیا یاد آیا حضرت عیسیٰ علیہ السلام دا ایک معجزہ اور میں روح البیان شریف وچوں پڑھ کے آیا آپ دی ولادت باسعادت دے حوالے نل حضرت جناب عیسیٰ روح اللہ کلمۃ اللہ ابن مریم علیہ السلام آپ جدوں اپنی امی جان دے شکم انور وچ تشریف لے آئے نا تے حضرت بی بی مریم نو آواز آنی میرے پیٹ وچ کوئی اللہ دی کتاب تورات پیا پڑھدا ہے ہن تسی گل تے غور نہیں کیتا ہے جو دو شاناں نے حضرت عیسیٰ علیہ السلام دیاں نمبر ایک کہ حضرت عیسیٰ علیہ السلام ماں دے شکم وچ تورات پڑھ دے سن ہجے بھی نہیں غور کیتی بندیاں نے ایک تورات پڑھ دے سن تے میں تانوں پوچھنا چاہنا حضرت عیسیٰ علیہ السلام جدوں تورات پڑھ دے سن انہاں دے کول تورات ہے سی انہاں دے سامنے ہے سی حضرت بی بی مریم دے شکم پاک دے اندر نہیں نا پتہ چلیا حضرت عیسیٰ علیہ السلام جدوں پیدا ہوئے تے الحمدللہ تورات شریف دے حافظ سن صدقے جامع اے حضرت عیسیٰ علیہ السلام دے معجزات تے کمالات سن ہن آؤ آیت کریمہ والاللہ فرماندہ اذ جدوں قال الحواریون حضرت عیسیٰ علیہ السلام دے جانثار وفادار ساتھیاں نے حواریاں نے ڈیمانڈ کی تھی فرمائش کی تھی اظہار خواہش کی تا کہنے لگے یا عیسیٰ ابن مریم اے مریم دے چندہ عیسیٰ روح اللہ فرمایا امتیو حواریو کبو کی کہنا چاندے ہو کہندے نے حل یستطیع ربکا کیا تہاڈا رب طاقت رکھدا ہے کیا تہاڈا رب انج کر سکدا ہے کیا تہاڈا رب قوت رکھدا ہے ان ینزل علینا مائدۃ من السماء کہ وہ ساڈے ول پکے پکائے کھانے دی ٹرے آسمانہ والوں اتارے کہ وہ ساڑھے وال آسمانہ تو پکیا پکایا خان اتارے خے واو علیف نون لکھن وچ واو آندی ہے پڑھن وچ نہیں آندی خان بامانا تشتری کھانے والی وڈی ساری ٹرے یا طبق صدقے جامع ڈیمانڈ ویکھو کتنا معصومانہ سوال ہے کہندے نے حضور تہاڈا رب ایڈی طاقت رکھدا ہے کہ اتوں پکیا پکایا خان ساڈے واسطے فرش تے اتارے حضرت عیسیٰ علیہ السلام سر تو لگ کے پیران تک کم گئے قال اتقوا اللہ ان کنتم مؤمنین فرمایا اللہ کو لو ڈر جاؤ اگر تسی صاحبان ایمان اگر تہاڈا ایمان پکا تے پختہ ہے او لوگو اللہ کو لو ڈر جاؤ مالکاں دے امتحان نہیں لئی دے سائیاں دے امتحان نہیں لئی دے اللہ ہر چیز دا مالک جے خالق جے رازق جے وہ ساری کائنات دا مختار مالک جو چاندہ کردہ ہے وہ دے قبضہ قدرت دست اختیار وچ کائنات دی ہر چیز ہے لیکن وہ دا امتحان لین دی کوشش نہ کرو جے تسی ایمان والے ہو تے من جاؤ او اتار سکدے نے پھر وہ بھی تے بابا جی اگو حضرت عیسیٰ دے امتی سن نہ وہ بھی چنگے پہلے پڑھے لکھے بندے سن انہوں نے اگو پامپ دلیلاں دینیاں شروع کر دیتیاں اللہ دا قرآن ارشاد فرماندے قال نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين اگو
بڑا سونا بنا سوار کے کہن لگے نہیں جی نہیں ساڑیاں زبانہ سڑ جانا سی فنا ہو جائیے جی اسی اللہ دی قدرت شک کر دے ہوئے فرمایا پھر پکیا پکایا کھانا اترن دیا خواہشاں کیوں پہ کر دے ہو اگو مسکرا کے حواری کہن لگے حضرت موسیٰ دے امتی کہن لگے نریدو اسی تے اے چانیا ان نأکل منہا اللہ دی قدرت والا زمین تے آسمان والو اتریا ہویا کھانا چکھ کے ویکھئے کہ ہو رہا ہاں بڑے سیانے بندے سن اسی کو بلا راج کے کھانا ہے اسی تے نأکل منہا وہ دے وچو تھوڑا جیا کھا کے ویکھنے وَتَتْمَئِنَّ قُلُوبُنَا اسی تاں کھانا ہے تاں اس خواہش دا اظہار پہ کرنے تاکہ اسی ویکھئے تاکہ پیارے عیسیٰ ساڑھے دلانو اطمینان مل جائے تمانیت مل جائے خوشی مل جائے فرحت مل جائے راحت مل جائے ساڑھے دلانو سکون مل جائے وَنَعْلَمَ أَن قَدْ صَدَقْتَنَا نالے اسی جان لئیے پیارے عیسیٰ تسی ساڑھے نل جھوٹ نہیں بول دے سچ ہی سچ بول دے ہو وَنَكُونَ عَلَيْهَا مِنَ الشَّاهِدِينَ جدو پکیا پکایا کھانا اترے تشتری اترے اللہ دے قدرت کاملہ دے نال بھیجیا ہویا کھانا بہم ساڑھے تک جدو پہنچ جاوے اسی ویکھئے تے کھائیے تے من جائیے کہ تسی سچے ہو توڑا رب بھی سچائے پھر توڑے رب دی سچائی تے توڑی نبوت دی حقانیت تے ایمان تی اسی لے آئی چکے ہیں تے گوائیاں دین والے بھی بن جاوانگے حضرت موسیٰ علیہ السلام مسکرا پہ فرمایا دلیل تے توڑی بڑی چنگی ہے حضرت جناب عیسیٰ علیہ السلام نے کتب تفاسیر دیاں پیش کردہ روایات دے مطابق پرانا لباس اتاریا نما اونی لباس پہنے آتے آپ اپنے حواریاں تو تھوڑا جیا پاسے ہو گئے اللہ دی بارگاہ وچ سراپا عجز و نیاز بن کے کھلو گئے ہن اللہ دے پیارے نبی روح اللہ کلمت اللہ نے رب نو جڑی عرض کی تھی رب نو او دعا ایڈی چنگی لگی رب نے اپنے آخری نبی دی آخری کتاب وچ او دعا حصہ بنا کے رکھ دیتے سبحان اللہ اونچی آواز سے حصہ قرآن بنا کے جزو کتاب خدا بنا کے کتاب خدا دا حصہ بنا کے اللہ نے آسمانہ تو زمین تے آیت بنا کے اس دعا نو اتاریا اللہ ارشاد فرمان دے قال عیسیٰ بن مریم اللہم ربنا انزل علینا مائدۃ من السماء تکون لنا عیدا لأولنا وآخرنا وآیت منک ورزقنا وانت خیر الرازقین حضرت عیسیٰ ابن مریم روح اللہ کلمت اللہ سراپا عجز و عدب بن کے کہہ دینے اللہم اے اللہ ربنا اے ساڑے پروردگار سانو پالن والیا انزل علینا مائدۃ من السمائی ساڑے تے پکیا پکایا کھانا اتار خانے نعمت اتار آسمانہ تو زمین وال ساڑے واسطے تشت اتار اپنی قدرت کاملہ دینال تکونو لنا عیدل اولینا و آخرینا تاکہ مولا جس دن نو پکیا پکایا کھانا ساڑے وال زمین تے اتر کے آوے او کھان والا پین والا او تشت لے کے جدو تیری قدرت زمین تے اترے مولا جس دن اترے او دن ساڑے اگلیاں واسطے بھی پچھلیاں واسطے بھی عید والا دن بن جاوے اجے بھی بندیاں نو سمجھ نہیں آئی جڑے بندے بکلا مار کے بیٹھے ہو میں یہ نہیں کہاں گا کہ تسی اپنے ہاتھ کٹ کے اچھے کر کے سبحان اللہ کہو لیکن جے میری گل چنگی لگے جی اپنے آپ لطیف صاحب ہاتھ بکل چو کٹ لو تو میں اظہار ناراضگی بھی نہیں کرنا میرا دل ہی خوش ہونا ہے میں راضی ہونا ہے صدقے جاواں جس دن خانے نعمت اترے اس دن نو قرآن دی روح نال عید دا دن قرار دینا جائز ہے جس دن اللہ دا حبیب دنیا تے آوے میلاد مصطفیٰ والے دن نو عید میلاد شریف والا دن کہنا کیوں ناجائز ہو گیا
کئی بندے اعتراض کرتے ہیں کہتے ہیں سنیاں نے تیسری عید کڈ لئی حالانکہ عیداں تے دو ہی نے ایک عید الفطر ہے ایک عید الاضحیٰ ہے اور بھول جاندے نے پھر تقریر کردیاں آپ ہی سر لالا کے خطیب صاحب اچھے ہو کے کہہ رہے ہوندے نے اور لوگوں مسلمانوں حضور نے فرمایا جمعے دا دن مسلمانوں دی عید ہے صدقے جاواں جدوں ساڈے پیچھے ڈانگ لے کے چڑھ دے ہو پھر سال چ دو ہی عیداں ہوندیاں نے جدوں ممبر تے ہوندے ہو تے 48 یا 52 جمعے آوندے نے سال وچ آپ 52 بنا لو تے کوئی پچھن ڈسن والا نہیں ساڈی تیسری تانوں بڑا دکھ دیندی ہے یار لڑیا نہ کرو قبلہ اپنا اپنا عقیدہ دیکھو نا میں کتنا سونا معصومانہ سوال کیتا ہے حضرت عیسیٰ ابن مریم پہ کہندے نے اے اللہ جس دن ان نعمت والا تشت اترے گا اسی اس دن نو عید دا دن بناواں گے ساڈے اگلیاں پچھلیاں واسطے دن عید والا دن بن جائے گا جس دن نعمت آوے او دن جے عید دا دن کہلا سکدا ہے او جس دن ساریاں نعمتاں جے صدقے ملیاں آمینہ دا لال آوے اس دن نو یوم عید میلاد کیوں نہیں کیا جا سکتا صدقے جاواں میں ترجمہ کیتا ہے اسی تے کواں گے تے بار بار کواں گے ساڈی سب تو وڈی عید او دن نے جس دن آمینہ دا لال سانو ملے آئے اس واسطے دے پھر میں لکھیے دنیا تے آمینہ دا اج لال آ گیا ہے دنیا تے آمینہ دا اج لال آ گیا ہے دنیا تے آمینہ دا اج لال دنیا تے آمینہ دا اج لال آ گیا ہے دنیا تے آمینہ دا اج لال آ گیا ہے دکھیو تسی نہ روو لجپال آ گیا ہے دکھیو تسی نہ روو لجپال سارے بندے نہیں بولے اور میں نو پتہ ہے جنوری دا پہلا اشرا تے دھند بھی پیندی ہے تے ٹھنڈ بھی پی رہی ہے تے تسی چیسٹر پا کے کوٹ پا کے چادراں لے کے جرسیاں پا کے ہوٹ ڈالے جناب اے اپر پا کے تشریف لے آئے ہو سردی نل کنگڑے پے ہو منو ہی درا کے لیکن پھر بھی ایک میرا عقیدہ ہے وہ جڑی عشق محبوب خدا والی گرمی دے پامبڑ ساڑے دلاں وچ جل رہے نے نا اس سردی نہ بڑا دا مقابلہ تے نہیں کر سکتے دکھیو تسی نہ روو لجپال آ گیا ہے دکھیو تسی نہ روو لجپال غربت نے سادیانو بدحال کر کے چھڑیا غربت نے سادیانو بدحال کر کے چھڑیا میرا نبی بنا میں خوشحال آ گیا ہے میرا نبی بنا میں خوشحال آ گیا ہے ساریاں نے کہنے دکھیو تسی نہ روو لجپال دکھیو تسی نہ روو لجپال
بہت شکریہ میرے دوستو، میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جس دن دنیا تے آئے، ایمان والیاں واسطے او دن سب تو بڑی عید دا دن ہے۔ میں قربان جاواں، حضرت عیسیٰ علیہ السلام کہہ رہے نے مولا جس دن او نعمت والا تشت اترے گا، او دن ساڈے اگلیاں پچھلیاں لوکاں واسطے عید دا دن قرار پائے گا۔ وآیۃ منکا، تیری نشانی تیری طرفوں نشانی بن جائے گا۔ ورزقنا، مولا سانو رزق عطا فرما۔ وانت انت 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 خیر الرازقین، ربا تو ہی بہتر رزق دین والا ہے۔ شکر ہے اللہ دا انہیں رزق اپنے ہاتھ چ رکھیا ہے، بندیاں دے ہاتھ چندہ اللہ دی قسمیں لوکاں نو بھکھا مار دیندے۔ یہ تے وہ دی کریمی ہے، انہیں یا اپنے ہاتھ چ رکھیا یا اپنے محبوب دے ہاتھ چ دے چھڑے۔ اور کئی بندے کہن کے توبہ توبہ شرک پیا کردا ہے، مسجد دے ممبر تے بیٹھ کے کہندا ہے رزق اپنے محبوب دے ہاتھ چ رکھیا۔ اچھا، انا آتیناک الکوثر، کوثر کی ہے؟ اچھا جے تو کہے جی نہیں کوثر او حوض کوثر دی گل ہے جی، یہ وچ ساریاں خیراں نہیں۔ اچھا چل ٹھیک ہے، تے بخاری شریف دی جڑی حدیث ہے انما انا قاسم واللہ یعطی، اللہ عطا کرن والا ہے، میں ابو القاسم آمنہ دا لال ونڈن والا۔ میں قاسمہ، میں ابو القاسم قاسمہ، میں قاسمہ ونڈن والا تقسیم کرن والا ہوں۔ اور میں جو کہاں ندیم اٹھ بھئی اے فلانی چیز ہی تو اٹھ کے ساریاں نو ونڈ دے، تے ان کی خیال ہے میں اپنے ہاتھ چ چیز رکھاں گا یا ندیم دے ہاتھ چ دواں گا؟ اچھا فار ایگزامپل میں مٹھائی دا 2 کلو والا ڈبہ منگانا، مہربانی اللہ کریم جزائے خیر عطا فرمائے، میں کہنا اٹھ کے وہی ایک بچے نو کہنا اٹھ کے ونڈ، میں تنویر نو کہنا قادری اٹھ بھی ونڈ پترا غوث پاک دا لنگر ہی، اے کی خیال ہے وہ ڈبہ میں اپنے ہاتھ چ رکھاں گا یا دے ہاتھ چ پڑا دیاں گا؟ بولتے دیو یار، اور نہ میرے عقیدے دے مطابق تسی اپنا عقیدہ رکھیو، پر گل دا جواب تے دیو یار، ڈبہ میں ہاتھ چ رکھاں گا یا ندیم دے ہاتھ چ دے دیاں گا؟ ہاں پھر من لے رزق اللہ نے یا اپنے ہاتھ چ رکھے ہے یا آمنہ دے لال دے ہاتھ چ دے چھڑے ہے، دین دا اللہ یہ ونڈن والے مصطفیٰ نے۔ صدقے جاواں میرے دوستو، توجہ تے پیار نال سماعت کرنا، حضرت عیسیٰ علیہ السلام دی دعا ختم ہوئی، ادھروں بدل چھانے شروع ہو گئے، بدل دا ایک وڈا سارا ٹکڑا آسمانہ والو زمین وال آنا شروع ہو گیا، آسمانہ والو زمین وال آنا شروع ہو گیا، ایک ٹکڑا بدل دا تھلے ایک اتے درمیان چو وڈا سارا تشت، او خانے نعمت، ٹردیاں ٹردیاں اڑدیاں اڑدیاں حضرت جناب عیسیٰ ابن مریم جتھے جلوہ فرما سن، آپ دے ساتھی جتھے بیٹھے ہوئے سن اتھے آ گیا، ان لوکی ایک دوسرے نل چمڑ دینے ہوئے اللہ نے بھیج دیتا جے، اوہ اللہ نے بھیج دیتا جے، اللہ نے بھیج دیتا جے۔ کئی بندے کہنے نے اللہ کسے نبی ولی دی نہیں مندہ، ظالمہ قرآن تے پڑھیا کرنا، اور جڑا اپنے نبی دے کہن تے اوہ فطرت اور قدرت دے تقاضیاں دے عین مطابق نبی دا موجزہ بنا کے آسمانہ والوں اور اٹھن والیاں رزق نل پریاں ہویاں تشتریاں بھیج سکدا ہے؟ ہجے بھی کہنے نبیاں ولیاں دی اللہ نہیں مندہ، اور اللہ دے ولیاں کولوں کی کروانا چاہنا ہے، اور کی کروانا چاہنا ہے؟ کہتے ہیں جی اللہ دے ولی نبی کچھ نہیں کر سکتے۔ اچھا اس سورہ نوح وچ جڑا ذکر موجود ہے کہ اللہ دے نبی نوح پیغمبر نے ہاتھ اٹھائے دعا کی تھی، مولا اس پوری دنیا وچ ایک بھی کافر نہ چھڈی، رب نے طوفان بھیجیا، اتنا پانی آیا سارے کافراں بے ایماناں نو بہا کے لے گیا، وہ 100 دے قریب 90 تو 100 دے درمیانی فگر دی تعداد وچ وہ بندے بچے، ساری دنیا تے نبی دے کہن تے اجاڑ دیتی، تو ہجے بھی کہنے نبی کاری کچھ نہیں سکتا، موج والی گل ہے تیری یار، تو کہنے نبی کاری کچھ نہیں سکتا۔ اللہ دے نبی نے دعا منگی، خانے نعمت تشتری اڑدی ہوئی آ گئی۔ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا اے بدلاں دے درمیان اے ویکھو جڑا زمین تے اتر آیا، خان دا خان پوش اٹھاؤ، تے ڈردے ایک دوسرے نل چمڑ گئے، کہنے نے ہائے عیسیٰ اسی تے نہیں اٹھانا، کیونکہ حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ نے پہلے ہی فرما دیتا سی عیسیٰ میں خانے نعمت بھیجاں گا، پر جس
بندے نے خانے نعمت ویکھ کے بھی انکار کیتا انی اعذبہ عذاب لا اعذبہ احد من العالمین اے پیارے عیسیٰ لا اعذبہ اس منکر نو پھر میں آپ عذاب دیواں گا ایسا عذاب دیواں گا میں العالمین وچ کسے ہور کسے ایک نو بھی اوہ جیا عذاب نہیں دیتا ہوئے گا حضرت عیسیٰ تے اپنی جگہ تے پہ ڈر دینے اللہ دی عذاب نو کیوں دعوتاں دین لگ پہ میرے امتی ان امتی قریب نہیں جا رہے کہندے نے عیسیٰ تیرے کہن تے آئیے تو ہی جا کے اتوں خان پوش اتار حضرت عیسیٰ قریب گئے آپ نے کپڑا ہٹا دیتا بندیاں نے ویکھیا تے ویکھ دے رہ گئے ارد گرد سبزیاں نے پر بدبودار سبزی وچ کوئی نہیں یعنی لہسن پیاز اس طرح دی سبزی کوئی نہیں خوشبودار سبزیاں دے ٹکڑے نے وچ کچھ کھجوراں نے کچھ انار کچھ زیتون تے وچ ایک وڈی موٹی ساری پجی ہوئی مچھلی رکھی ہوئی ہے میں نہیں پیا کہندو تفسیر دیاں کتاباں علل اعلان پیاں دس دیاں نے حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا چلو کھاؤ جے ہنوی نہ مننے تھی اللہ نے عذاب بڑا ڈاڈا دینا جے ہو جیا کسے نو ہور نو نہیں ملنا حضرات تکو ایک دوسرے نو جپیاں پاپا کے روندے نے تے کہندے نے اسی کیوں حضرت عیسیٰ نو کیا کہ اللہ دا امتحان لینا ہے کہندے نے پیارے عیسیٰ اے دے پہلے تسی قریب جاؤ اسی نہیں جانا کدرے سانو کچھ ہو نہ جائے حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی امت دے اپاہجاں نو بلایا یتیمہ تے مسکینہ نو ماریاں غریباں نو بلایا فرمایا آ جاؤ اس تشتری دے ارد گرد بیٹھ جاؤ اس لنگر نو اللہ دا رزق سمجھ کے کھاؤ اپنے نبی دی دعوت سمجھ کے کھاؤ ہجے بھی نہیں بندے بولے یار کھاؤ کھاؤ مفسرین فرماندے نے وہ کھانا ایڈی شان والا کھانا سی ایڈی شان والا کھانا سی کہ جڑا بندہ کھائی جاندہ ہے جڑا بیمار ہے انہوں شفا ملی جاندی ہے جڑا غریب ہے وہ غنی ہوئی جاندہ ہے اچھا ایک اور گل لکھی ہے بندیاں نے آکھیا عیسیٰ سانو اس نشانی دے ویچ کوئی اور نشانی نہیں بکھاندے یعنی اس موجزے دے ویچ ایک اور موجزہ عیسیٰ سمجھ گئے فرمایا میں توڑی رگ رگ تو واقف ہوں لاؤ پھر ویکھو آپ نے اس مچھلی نو فرمایا اٹھنی اللہ دے حکم نل بابی اور روسٹڈ مچھلی پجی ہوئی مچھلی زندہ ہو گئی اکھاں چمکن لگ پئی حضرت عیسیٰ علیہ السلام نے دوبارہ حکم دیتا تھی وہ دوبارہ روسٹ حالت وچ پجی ہوئی مچھلی دی کنڈیشن نے چاہ گئی اپاہج کھاد دے کھان لگ پے اور یتیم تے مسکین آکے دعوت نبی کھان لگ پے حضرت عیسیٰ علیہ السلام نے اغنیاء نو کھان تو پھر منع کر دیتا انہوں نے اورے پرے ہو کے گلاں کرنیاں شروع کر دیتیاں ہون جڑی گل کرن لگا بیٹے اللہ فرماندا ہے فاتبیرو یا اولی الابصار او تانوں کی ہو گیا تسی تے اکھاں والے ہو تسی تے عبرت حاصل کرو نا گزشتہ امتاں دے واقعات انہاں دی سٹوریز بیان ہی تاں کیتیاں گئیاں کہ اسی عبرت پکڑیے کچھ وچ چودھری قسم دے بندے سن انہوں نے کہا عیسیٰ اسی تیرے اس معجزے نو نہیں مندے ایک کھانا اللہ نے نہیں بھیجیا جادو ہے نعوذ باللہ پھر اللہ پاک نے انہاں بندیاں نو خنزیر بنا دیتا استغفر اللہ میرے دوستو اللہ نے انہاں نو خنزیر بنا دیتا ویکھو اسی بھی گناہ کرنے ہوں جھوٹ بولنے ہوں رشوتاں دینے بھی ہوں تے لینے بھی ہوں حرام دا مال کمانے بھی ہوں تے کھانے بھی ہوں استغفر اللہ قدم قدم تے گناہ کرنے ہوں پر ساڑیاں شکلہ نہیں بدل دیاں سانو مجموعی طور تے اجتماعی عذاب اللہ نہیں بھیج دا اور پھر من لے کہ سارا فیض آمینہ دے چاند دا تائیں تے پھر اسی کہنے ہیں کہ بن کے خیر الورا آ گئے مصطفیٰ ہم گناہگاروں کی بہتری کے لیے مان کریا کر تو تے میں آمینہ دے لال دا کلمہ پڑھیا ہے سنیو ذرا اے حضرت عیسیٰ علیہ السلام دے معجزات نو ظہیر شاہ ہاشمی ہاتھ اٹھا کے سلام محبت پیش کر دے پر میرے نبی دیاں شانہ تے حضرت عیسیٰ پیغمبر بھی بیان کر دے گئے نے میں قربان جاما معارج وچ لکھیا ہویا ہے حضرت عیسیٰ علیہ السلام نے اپنے حواریاں نو جدوں معجزات وکھائے نو کھانا تے پانی دیتا نا تے وہ ہس کے اگوں کہندے نے جے
او جے ساڈے نبی نے نا یعنی عیسیٰ ابن مریم جنہ دی غلامی دا شان نو شرف حاصل ہویا اے او جیا نبی تو ہور کوئی بھی نہیں ہونا. حضرت عیسیٰ ابن مریم رو پے فرمایا لوگوں منو اللہ نے کمالات معجزات دیتے نے میری شان بڑیاں بلند نے پر میرے تو 6 صدیاں بعد ایک نبی آئے گا جیدہ نام زمین تے محمد ہوئے گا آسمانہ تے احمد ہوئے گا او دی شان ہوئے گی جی او دے پیران وچ پین والیاں نالیاں وچ منو جگہ مل جاوے مریم دا بیٹا اپنے واسطے اونر تے اعزاز سمجھے گا. تائیں تے پھر کہہ رہی ہیں بن کے خیر الورا آ گئے مصطفیٰ ہم گناہگاروں کی بہتری بن کے غیر الورا آ گئے مصطفیٰ ہم گناہگاروں کی بہتری کے لیے ایک طرف بخششیں ایک طرف جنتیں کیسے انعام ہے امتی کے لیے. صدقے جاواں گلاں بوتیاں تے وقت تھوڑا رہ گیا میرے تے تواڈے کریم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں شاناں بیان کر دے رہے. حضرت عیسیٰ علیہ السلام اور دستے رہے لوگوں میرے تو بعد ایک نبی آئے گا جدا نام احمد ہوئے گا. یہ تے سورہ صف وچ قرآن وچ بھی موجود ہے لیکن آج میرا موضوع معجزات عیسیٰ ابن مریم ہے. آؤ حضرات گرامی جناب عیسیٰ دی اگلے معجزات والتانو لے کے جاواں. اللہ دا پاک قرآن تیسرا پارا سورۃ آل عمران دی آیت نمبر 49 پڑھن لگا ورسولاً الی بنی اسرائیل انی قد جئتکم بآیت من ربکم انی اخلق لکم من الطین کہیئت الطیر فانفخ فیہ فیکون طیرا بإذن اللہ وابرئ الأکمہ والأبرص وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. اونچی آواز اللہ توجہ ہے سب دی. اللہ پاک جل شانہ نے حضرت جناب مریم سلام اللہ علیہ نو ایک خوشخبری سنا دیتی سی ولادت حضرت عیسیٰ تو پہلے کہ وہ جڑا پتر تینوں اسی عطا کرانگے نا در اصل او بنی اسرائیل وال آیا ہویا رسول ہوئے گا. وہ لوگوں مخاطب کر کے پتہ کی اعلان کرے گا وہ کہے گا انی قد جئتکم بآیت من ربکم لوگوں میں تواڈے ول تواڈے رب دی نشانی لے کے آیا تے او دی نشانی وچ کئی نشانیاں ہون گیاں وہ کہے گا انی اخلق انی بے شک میں اخلق میں تخلیق کرنا وا میں کریٹ کرنا وا لکم تواڈے واسطے من الطین چکڑ دے نال کیچڑ دے نال نہ بولو کیچڑ دے نال من الطین کیچڑ دے نال کہیئت الطیر ایک پرندے دی مورت صورت ایک پرندے دی صورت کریٹ کرنا وا تواڈے واسطے فانفخ فیہ پھر او دے وچ پھوک مارنا وا فانفخ فیہ میں او دے وچ پھوک مارنا وا میں او دے وچ پھوک مارنا وا. ہجے بھی بندیاں دے چہرے تے مسکراہٹ نہیں آئی. ساڈی پھوک نال کچھ نہیں ہوندا عیسیٰ دی پھوک نال کچھ ہو رہا ہے. پتہ چلیا تیری میری پھوک ہو رہے بابے فرید دی پھوک ہو رہے عیسیٰ نبی دی پھوک ہو رہے. عرض کر دینے اے اللہ منو تو شانہ دیتیاں نے تے قوم نے مخاطب کر کے کہنے لوگ انفخ فیہ میں اس پرندے دی مورت چ پھوک مار داما فیکون طیرا بإذن اللہ اللہ دے حکم نال او یو جاندار پرندہ بن کے پھر کر کے اڑ جاندہ ہے. اونچی آواز سے سبحان اللہ.
کہ حضرت عیسیٰ علیہ السلام دیاں یہ شانہ نے وہ جدے صدقے عیسیٰ پیغمبر نو شانہ ملیاں معجزات تے کمالات ملے آصف بیٹے آقا محمد دیاں شانہ کی ہون گیا حضرت عیسیٰ علیہ السلام پرندہ زندہ کر کے وکھایا پرندہ بنا کے زندہ بنایا بھی آپ کیچڑ نل مورت بنا کے زندہ کر کے وکھایا لیکن اللہ دے حکم نل صدقے جاما ایتھے روایت پڑھن لگا کئی بندے ساڑھے تے سوال کر دینے جنرل نالج دا جیو کیڑا پرندہ سی میں ہونے دس دینا بیٹے کیڑا پرندہ سی لیکن گپ نہیں مار کے جاواں گا امام طبری علیہ الرحمہ دی تفسیر قرآن وچوں روایت پڑھاں گا ابن جریج رضی اللہ تعالی عنہ ان عیسیٰ ابن مریم علیہ السلام قال ای الطیر اشد خلقا قال الخفاش انما هو اللحم قال ففعل او كما قال حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو مخاطب کر کے پوچھیا کیوں بھی بیلیو ایو الطیری اشد خلقا جے کسی بندے نے پرندہ بنانا ہوئے کہ سب تو ڈیفیکلٹ سب تو مشکل ترین بنانا پرندہ کیڑا ہے اور میں تو انہوں پوچھا تو بھی تو سوچی پہ جاؤ یار کوا کہیے توتا کہیے چڑیا کہیے مینا کہیے سب تو بہت ہی تخلیق کے دیئے اوکھی ویسے تے سارے اللہ نے بنائے نہیں تے اللہ واسطے کچھ اوکھا نہیں ہوندہ لیکن بندے دی سینس جتو تک کم کر دیئے اچھا بندیاں نے سوچیا پتہ انہوں نے کیا کیا الخفاش خفاش عربی زبان بھی چمگادڑ نو کہندے نے اے ساڑھے کئیاں بچیاں نے تے چمگادڑ ویکھی بھی نہیں ہونی بس نام ہی کئیاں نے نام ہی نہیں سنیا ہونا اچھا بچارے کھیڑے ہونا اسی رات نو کھیڑی دا ہوندہ اسی باہر انتے اسی بچیاں نو باہر ہی نہیں نکلن دئی دا حالات ہی اڈے خراب ہو گئے ادھوں نکلی دا اسی باہر بچے چھوٹے باہر نکلن واسطے کھیڑن واسطے ٹائم انہوں نے گھر والے دیندے سن تے چمگادڑاں شمگادڑاں ویکھ لئی دیاں سی ہن تے ساڈے بچیاں نو اکثر پرندیاں دے نام بھی نہیں پتہ پھلاں دے نام نہیں پتہ انہاں نو اداکاراں دے نام پوچھ لو ایک گوگل تے سرچ کنج کری دیئے کیڑا سپیلنگ کنج لکھنا ہے تے کیڑی چیز کنج نکلنی ہے سارا ہی پتہ ہے قدرت دے نظارے ویکھن واسطے بچیاں نو باہر بھی کڈیا کرو چمگادڑ انہوں نے آکھیا چمگادڑ تے وجہ پتہ کی دسی انما ہوا لحم کہنے لگے ہوتے کلہ گوشت دا لوتھڑا دیا ہوندہ ہے لطیف صاحب چمگادڑ دے پر نہیں جے ہوندے وال نہیں جے ہوندے صرف ایڈا ٹکڑا گوشت دا ہی ہوندہ ہے اچھا مزیداری والی گل لے میں کہ وہ دے پنکھ نہیں ہوندے پر نہیں ہوندے پھر بھی پرندیاں شمار ہوندے اجے بھی اللہ دی شان تے تسی بولے نہیں سبحان اللہ یہ میرے رب دی قدرت ہے نا قبلہ ہندہ پرندیاں چ شمار ہے انڈے نہیں دیندہ بچے دیندہ ہے انسان دا نظام ہے اس طرح دا نظام ہے جڑی مادہ چمگادڑ ہے وہ دودھ دین دی ہے بچے پیدا کر دیئے انڈے نہیں دین دی ہاں چمگادڑ دی تخلیق انہوں نے آکھیا بہت مشکل ہے اور چمگادڑ نو میں توڑی معلومات وچ بیٹے اضافہ کراں چمگادڑ نو دسدہ نہیں دے کئی بندے کہتے ہیں رات نو انہوں دسدہ ہے نہیں میں کتاباں جو پڑھ کے آیا چمگادڑ نو دسدہ ہی نہیں دو تھوڑے چھوڑے اوقات ہوندے نے جدوں انہوں نظر آؤندہ ایک جدو سورج نکلن لگ دے تے سورج نکلن تو پہلے جڑے سنہری جے ہنیرے پھیلے ہوندے نا ملگجے جے ایک اس ٹائم ایک جدو سورج ڈوب دا ہے اس تو بعد اندھیرا کوپ ہون تو پہلے جڑی ہلکی ہلکی روشنی اے جدو بندیاں دے ہیولے جے نظر آوندے نے اے دو اوقات وچ انہوں نظر آوندا ہے ورنہ انہوں نہ سورج دی روشنی چ نظر آوندا ہے تے نہ انہوں گھپ اندھیرے وچ نظر آوندا ہے لیکن اللہ دی مخلوق اچھا کئی بندے کہندے نے کہ چمگادڑ حضرت عیسیٰ نے پیدا کیتی ہے نعوذ باللہ یہ بھی گل غلط ہے عیسیٰ علیہ السلام نے چمگادڑ پیدا نہیں کیتی پیدا ہر چیز اللہ نے کیتی ہے ہن جڑے پیوند کر کے جڑے بندے ہیں آڑواں دیاں قسماں سیباں دیاں قسماں اناراں دیاں قسماں بنائی جاندے نے فریدی صاحب کہندے نے جی پیدا کر لیا یار کمال ہو گئی تیری پیدا تے تو تاں کرے نا جے تو اپنا بنا کے اگا کے بھی کھائیں او ساڈے رب دا پیدا کیتا ہویا چونسا آمب لے کے اودے نال اگوں ہور قسم بنا دینا صدقے جاؤ جائیے تواڈے انگریزو یہ تواڈی تخلیق تھوڑی ہے تسی تے اپنی عقل استعمال کر کے اودے چوں ایک نویں نسل بنا لئیے او پیدا تے ساڈے سونے رب نے سارا کچھ کیتا ہے اچھا انہوں نے بڑی دور دی کوڑی لے آندی کہنے لگے خفاش پیدا کرو چمگادڑ تے صرف گوشت دا ٹکڑا یہی ہوتا ہے حضرت عیسیٰ علیہ السلام نے چمگادڑ دا ننّا جیا بت بنایا بت بنا کے پھوک ماری پھر کر کے اڑ گئی اونچی آواز نال سبحان اللہ یار
حضرات گرامی جناب عیسیٰ علیہ السلام نے پرندہ بنا کے دکھایا انہوں، اور پھر جناب عیسیٰ ابن مریم نے فرمایا ابری الاکمہ، میں اکمہ نو شفا بخشنا وا، او دے نبی نے پن تو انہوں نجات دینا وا، بری کرنا وا، براعت دینا وا، میں قربان جاواں۔ قبلہ ایک کنو کہندے نے، اکمہ کنو کہندے نے، اب مفسرین فرماندے نے الاعمى الممسوح العین، او نبی نا جدیاں اکھاں ہی نہ بنیاں ہون، اینج بالکل سدھا ماس ہوئے، اکھاں دے ٹوئے تے شگافی قدرت نے نہ بنائے ہون، انہوں ممسوح العین نو اکمہ کیا جاندہ ہے، یا پھر او بندہ جدیاں اکھاں دے ٹوئے تے بنے ہون پر نور نہ اللہ نے دیتا ہوئے، اور ماں دے شکم وچوں نبی نہ پیدا ہوئے۔ حضرت عیسیٰ علیہ السلام دی بارگاہ وچ اوے مادر زادن تھے پیش کیتے جاندے نے، اللہ دا پیارا نبی ہاتھ اٹھا کے دعا منگدا ہے، وہ جڑا نبی نہ آیا سی اکھاں لے کے جاندہ ہے۔ برس دے داغاں والیاں نو اللہ دے پیارے نبی شفاواں دے دینے اللہ دے حکم نال، اور وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ، بیٹے ہن تہاڈی امی نے بنائیاں ہن کار السی دیاں پنیاں وچ پائے ہن کاجو۔ شکیل پتر تیری مسکراہٹ تو میں بڑا خوش ہویاں، راضی ہویاں، ایدا مطلب ہے بریک فاسٹ تینوں پنی ملدی ہے گھروں، اللہ تیری امی نو سلامت رکھے۔ ہن تے ساڈیاں کڑیاں چڑیاں نو پنیاں دا بھی چیتا بھول گیا، او کی ہوندیاں نے، ایڈی جدت آ گئی، ہر چیز نو اسی چھڈی جانے ہاں۔ بابیوں کو پنیاں شنیاں بنا کے کھایا کرو، سردیاں چ چنگیاں جے، گوڈیاں گڈیاں چ درداں نہیں ہوندیاں۔ اچھا وچ پائے ہن کاجو، سکلین پتر وچ ہن مہنگے پستے، باداماں دیاں گلیاں تہاڈی شفیقہ ماں نے چٹھو چ کٹ کے این ملائم کر کے تے پنی چنگی، ایک پنی جناب 150 روپے دی بنی ہوئے تے حافظ صاحب پنی کھاندے ہو تسی تے چلو تہاڈی گل نہیں کردا، چھوٹے میں اپنے بیٹے نو کہہ دینا، اے چھوٹے بچے نو اے ہن پنی ایک ادھی بڑی ہوندی ہے، تلاں دا او لڈو جیا جڑا ہوندا ہے، ایک ادھا ارشد پتر بہت ہوندا ہے، تے جے ہن اے چھوٹا بچہ کہے امی نہیں میں 5 کھانے نے، تے ماں نے کی کرنا ہے چک کے ایک اینو دینا تے باقی لکو دینے، کہنا پتر مک شک۔ اللہ تہاڈی مسکراہٹ نو سلامت رکھے، مسجد وچ کہہ کہا لگا کے نہ ہسیا کرو، لیکن مسکرا پیا کرو، سرکار دی سنت پوری ہو جائے گی۔ پتر مک گیا، ماما کہنی ہائے ماما دے ملاڈا تو میں قربان جاواں، چنگیاں پلیاں ایم ایڈ ماما ہوندیاں نے، پھر خدا دی قسم او ختم نو مک کہہ رہی ہوں، مپ کہہ رہی پینل پہ پنکھے والے مپ مم ختم نو مم، ہائے اے تیری ماں ہے، یہ جہاں کو لاڈ لبنا ہے کسے کلوں ماں ہے، چنگا پلا ایم اے ہوندی ہے، لیکن پھر لفظ بگاڑ کے کہہ رہی ہوندی ہے میرا مٹھو خوش ہو جائے۔ اپنی ماما نال پیار کریا کرو، پتر اپنی ماں نال دھوکھا نہ کریا کرو، ماں نو دھوکھا بھی نہ دیو تے تکا بھی نہ دیو۔ اچھا ماں بچے دی صحت نو ملحوظ رکھ کے کہ کچھ ہو نہ جاوے، 4 لکو دیندی ہے 1 دے دیندی ہے۔ حضرت عیسیٰ دے دور دے بچیاں کولوں بھی ماواں چیزاں لکو لیندیاں سن، انہاں نے حضرت عیسیٰ کو لانا نا تے حضرت عیسیٰ نے دس دینا تہاڈی ماں نے فلانی چیز فلانی جگہ تے لکوئی جے، اور منڈیاں نے بچیاں نے جا کے چک رولا دینا، اماں سانو فلانی چیز چاہی دیئے، ماں نے کہنا پت مم مپ، اگر بچیاں نے کہنا اماں جھوٹتے نہ بول، سانو پتہ ہے او تھے تو بن کے فلانی شہر رکھی ہے۔ قرآن پیا کہندے وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ، اللہ دے پیارے نبی نے فرمایا اور جو تسی گھراں چ بچا کے چھڑ دے ہو میں اودیاں بھی خبراں دینا، جو کھا کے آندے ہو میں اودیاں بھی خبراں دینا۔ اللہ دے پیارے نبی نے فرمایا دے وچ تواڈے واسطے نشانیاں نے، اگر تسی ایمان والے ہو میں قربان جاواں۔ ہن احیی الموتى باذن اللہ دا ترجمہ کرن لگا، تشریح کرن لگا، فرمایا میں اللہ دے حکم نال مردیاں نو زندہ کر کے وکھانا وا۔ حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ دے ملفوظات عالیہ وچ موجود ہے، خواجہ نظام الدین اولیاء علیہ الرحمہ فرماندے ہوندے سن حضرت عیسیٰ علیہ السلام نے مردہ کنج زندہ کیتا، مردے دے کول آ کے کھلوتے یا قبر دے کول آ کے کھلوتے، اللہ دی بارگاہ چ ہاتھ اٹھائے مولا مردے نو میری عزت بنا کے زندہ کر دے۔ رب نے فرمایا جنوں میں سارے نبیاں دے اخیر تے خاتم الانبیاء بنا کے بھیجنا ہے، اس نبی دا نام لے محمد۔
صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عیسیٰ علیہ السلام نے سرکار محمد پاک دا نام لیا کپڑے چاڑ دا مردہ زندہ ہو کے اٹھ کے کھلو گیا وقت تھوڑا تے گلاں بوتیاں جدو سرکار عیسیٰ دے ہونٹاں تے سرکار محمد دا نام ہویا آیا ہوئے گا وہ عیسیٰ پاک نو سرور نہیں آئے ہون گئے ایسے واسطے تے پھر میں لکھئے جدو سوہنے دا لئیے نام سینے وچ ٹھنڈ پیندی جدو سوہنے دا لئیے نام سینے وچ جدو سونے دا لئیے نام سینے وچ ٹھنڈ پیندی ملے دل نو بڑا آرام سینے وچ ٹھنڈ پیندی کدی سانو یاد کریا کرو گے پتر کدی رویا کرو گے سانو یاد کر کے سینے وچ ٹھنڈ پیندی ملے دل نو بڑا آرام سینے وچ کوئی غم ہووے جے ظہیر نام محمد دا کوئی دکھ کوئی غم کوئی دکھ کوئی غم ہووے جے ظہیر نام محمد دا میں جپنا صبح شام سینے وچ ٹھنڈ اگلی تقریر چ میں بولنا گا سینے وچ ٹھنڈ پیندی انج بولنا ہے محمد پورا نام محمد نال گونج ہے سینے وچ ٹھنڈ پیندی جدو سوہنے دا لئیے نام سینے جدو سوہنے دا لئیے نام سینے وچ حضرات گرامی جناب عیسیٰ علیہ السلام نے بہت سارے مردے زندہ کیتے میں کچھ گلاں حکایات پیش کرن لگا توجہ تے پیار نال سماعت کرنا ذرا حضرت عیسیٰ علیہ السلام دا ایک دوست سی جانثار ساتھی جدا نام سی آزر بیمار ہو گیا ایدی ایک کوئی بہن سی حضرت عیسیٰ علیہ السلام تو بہت دور دا گھر سی کئی سینکڑے میل دور سی تنہ دنہ وچ سفر تے ہندا سی بہن اپنے پرانو جدوں ویکھ رہی ہے کہ قریب مرگ پہنچ گیا ہے قریب الموت پہنچ گیا ہے بہن نے پیغام برنو بھیجیا ڈاکیے نو بھیجیا پترو انٹرنیٹ دا تے دور نہیں سی او یاہو تے جناب فیس بک دا دور نہیں سی میسنجر دا دور نہیں سی حتیٰ کہ ٹیلی فون بھی نہیں حتیٰ کہ ڈاک دا محکمہ بھی بعد صدیاں بعد مارز وجود بھی چاہیے ساریاں چیزاں حضرت عیسیٰ علیہ السلام دے اس وفادار ساتھی دی بہن نے اپنے پرا دا دکھ برداشت نہ کیتا بھیجیا کسے بندے نو جا کے عیسیٰ نو کہے بھاڑا جانثار ساتھی دکھاں وچے دادا بیمار آ جاؤ او دی بیماری دا دکھ ہلکا کر جاؤ 3 دن صرف کر کے بندہ پہنچیا حضرت عیسیٰ دے کھول حضرت عیسیٰ نے تیاری کی تھی اپنے ساتھیاں نو نال لیا تے 3 دن دے گھر پہنچ دیاں لگ گئے تے پتر 6 دن گزر گئے بندے دی ڈیتھ ہو گئی سی کاشف بیٹے بندے نو دفنا دیتا گیا سی حضرت عیسیٰ پہنچے نہ اس ویڑے دے اندر او دی لاش نو دفن کر دیتا گیا سی او دی بہن بڑا روندی سی قدمہ چٹے کے کہندی ہے عیسیٰ روح اللہ میرا ایک کوئی ویر دنیا تو ملو چھوڑ کے چلا گیا میں کنو ویر کہہ کے بلاواں گی او پترو بہناں نو اپنے پراواں تے بڑے مار ہوندے نے بہنانو بڑے ناز ہوندے نے میرے سر تے میرا ویرا ہے اپنی بہناں نال پیار کریا کرو حضرت جناب عیسیٰ روح اللہ نو درد ہویا ایدہ درد اپنا درد سمجھیا فرمایا چلو دی قبر تے پہنچے نہ تے 2 رکعتاں نفل نماز پڑھی پرا ہو کے ہاتھ اٹھا کے عرض کیتا ربا 7 زمینہ تے 7 آسمانہ دی مالکہ تو منو آکھیا سی بنی اسرائیل نو تبلیغ کر جتھے لوڑ پہ جائے معجزہ منگ لوی میں عطا کراں گا تیری شان دنیا نو وکھاواں گا مولا اس بہن دے اتھرو میں نہیں ویکھ سکدا میرے اس دوست آزر نو زندہ نہیں فرما دیندا پتر
پتر اجے دعائے عیسیٰ ختم نہیں سی ہوئی قبر پھٹ گئی تے آزر باہر نکل کے کھلو گیا شادی بھی ہوئی بچے بھی ہوئے وَأُحْيِي الْمَوْتَ بِإِذْنِ اللَّهِ بلکہ من عاش بعد الموت کتاب دا نام ایک کتاب امام ابن ابی دنیا دی 56 صفحیاں دا چھوٹا جیا کتاب چا رسالہ بیروت تو چھپی ہوئی عربی زبان وچ اے دے پیج نمبر 53 اتے روایت موجود ہے اور تفصیل دی تفسیر دیاں کتاباں وچ موجود ہے حضرت جناب عیسیٰ علیہ السلام نے جدو مردے زندہ کر کے دکھائے نا بندے سر جوڑ کے بیٹھ کے کہندے نے شاباش ہے جڑا کوئی بندہ تازہ مریا ہوندا ہے نا اونوں جا کے عیسیٰ کہندا ہے اٹھ تے او قبر پاڑ کے باہر آ جاندا ہے اوے جے تے جادو کردا ہے نا کوئی پرانا مردہ اینو کہندے ہیں زندہ کر کے دکھا تے ایتھے قریب حضرت نوح علیہ السلام دے پتر سام دی قبر سی یہ حضرت عیسیٰ علیہ السلام نو سام دی قبر تے لے گئے کہنے لگے جے زندہ کرنا ہی تے اس پرانے باپ سام ابن نوح نو زندہ کر کے دکھا حضرت عیسیٰ نے فرمایا پیچھے پیچھے ہو جاؤ گل ہی کوئی نہیں وہ اسی کڑا آپ زندہ کرنا ہے وہ ساری کائنات دے رب دی طاقت ہے شانہ سانو مل جانیاں نے طاقتاں تے رب دیاں ہی ہونیاں نے نا حضرت عیسیٰ علیہ السلام نے دعا منگی حضرت جناب نوح دا بیٹا سام زندہ ہو کے اٹھ کے کھلو گیا بڑا سارا قد اینڈ کر کے بندے تانو ویکھ دے نے کہندے نے پیارے عیسیٰ دے کولوں نوح دی کشتی دیاں گلاں پوچھو اونے دسیاں حضرت عیسیٰ نے فرمایا تواڈے سر دے بدن دے سارے وال چٹے نے بڈھے ہو کے فوت ہوئے سو سام بن نوح رو کے کہندے نہیں میں جوانی چ فوت ہویا سا فرمایا پھر تواڈے بدن دے وال چٹے کنج ہو گئے سام بن نوح کہندا ہے حضور عیسیٰ ابن مریم جدوں تسی مینوں بلایا رب دا حکم آیا کہ قبر چوں باہر آ زندہ ہو کے تے موت دی کڑواہٹ ہی اجے نہیں سی ختم ہوئی اتوں پیغام بعثت آ گیا یعنی اٹھن دا محشور ہون دا حکم آ گیا میں سمجھیا پتہ نہیں قیامت آ گئی ہے قیامت دی دہشت دی وجہ تو میرے جسم دے سارے وال چٹے ہو گئے میرے دوستو اسی بھی ایک دن قبر تے جانا اگر اسی قبر نو یاد کرنا شروع کر دئیے نا تے ادیاں برائیاں ویسے ہی مک جان اللہ سانو قبر اور حشر دا ڈر عطا فرمائے کئی بندے کہندے نے سانو قبر دا ڈر کوئی نہیں اسی غلام مصطفیٰ وا کملیا پہلے غلام مصطفیٰ بنیے تے صحیح نا پہلا حضور سانو اپنا غلام من تے لین بیٹے ہے علامہ بابا جی خادم حسین رضوی علیہ الرحمہ دی تصویر تسی جیب تے لگائیے اینو اتار کے نا اندر والی سائیڈ تے کر لو مسجد دے وچ جدوں آؤ پھر کوئی بھی تصویر جڑی ہے پاویں نوٹ دے اوتے بابا قائد اعظم دی تصویر ہی کیوں نہ ہوے اونوں انج کر کے سامنے نہیں کرنی اندر جیب دے ہوے تے کوئی بات نہیں لیکن تصویر نو شو کرنا مسجد وچ اشتہار جڑا ہے تصویراں والی فلیکس لگا دے بھی ناجائز ہے مسجد وچ تصویر نہ لے کے آیا کرو نوٹاں اوتے تصویر ہے تو ساڈی کرنسی اوتے چھپی ہوئی ہے تصویر تے ہن بابے قائد اعظم تو بغیر نوٹ نہیں ہوندے ورنہ چلو اسی وہ بھی لینے شروع کر دیندے نوٹ سارے تصویر والے ہوندے نے لیکن وہ اسی جیب چ پا لینے ہیں لہذا شو کرنی نمائش کرنی تصویر دی یہ اچھا نہیں لگتا ویسے بھی ناجائز حرام ہے بابا جی نو میرا لکھاں سلام میری پچھلی تقریر پتر انٹرنیٹ تو لازمی سنی میں بابا جی دی بارگاہ چ خراج محبت پیش کیتا ہے لو جی میں گل کر رہا سا کہ حضرت سام بن نوح نو حضرت عیسیٰ علیہ السلام نے زندہ کیتا تے بندے الٹیاں سیدھیاں فرمائشاں پھر جڑے کردے نے او تے لک توڑ دیندے نے کمال دا پتہ کی کہن لگے کہندے نے اینو ہن گھر کھڑو اینو رات نو بہا کے نا حضرت نوح دی کشتی دیاں گلاں پوچھاں گے جڑا حضرت عیسیٰ نے جواب دیتا خدا دی قسم بمب جواب ایک نبی ایہو جہا جواب ہی دے سکدا ہے فرمایا اینو کنج تسی گھر کھڑ سکدے ہو ایدا رزق ہی مک گیا ہے اے اپنا کھا کے قبر چ آیا ہے ایدا رزق نہیں دنیا تے ایدا رزق نہیں دنیا تے اے تسی کدی ویکھیا کوئی بندہ فوت ہون والا ہوے نا تے کچھ دیر پہلے کھانے پینے نو بھول جاندا چھڈ دیندا کیونکہ دا رزق مک گیا ہوندا ہے اللہ سانو سچا مسلمان اور اچھا انسان بنائے حضرت جناب عیسیٰ روح اللہ نے انہوں حکم دیتا سام ابن نوح قبر دے وچ چلے گئے قبر بند ہو گئی ایک روایت اور پیش کرن لگا وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ حضرت جناب عیسیٰ روح اللہ نے اور بھی مردے زندہ کیتے ایک مائی دا بیٹا فوت ہو گیا تفسیر دیاں کتاباں دستیاں نے بندیاں نے جناب
جنازہ چکیا تے قبرستان وال جا رہے نے مائی حضرت عیسیٰ کو لاگی کہن لگی میرا ایک کوئی پتر ہے او چارہ موڑیاں تے چڑھ کے قبر دی ہنیری کوٹھڑی دا مسافر بن گیا اینو زندہ کر دیو پیارے عیسیٰ روح اللہ توڑا جانا کچھ نہیں میرا بیٹا منو واپس مل جانا ہے حضرت عیسیٰ نے سر سجدے چ رکھیا عرض کیتا مولا تیرے پیغمبر دی عزت دا سوال ہے اس مائی دے اتھروانو قبول کر لے دے بیٹے نو نوی زندگی دے دے ادھر حضرت عیسیٰ دی دعا ختم ہوئی وہ منڈا چار پائی تے اٹھ کے بہ گیا انہیں کہا او بھائیو وہ منو کدھر لے کے پہ جان دیو میں زندہ ہی اللہ توڑے چہریاں دی مسکراہٹ نو سلامت رکھے وہ اتوں بولے آؤ کدھر لے چلے ہو میں زندہ ہی وہ لوگاں نے ویکھیا بھی مردہ زندہ ہو گئے منجی سٹی تے دوڑ پہ یہ دنیا دا پہلا مردہ ہے جڑا اپنی منجی خود چوک کے کر لے کے آیا اونچی آواز سے سبحان اللہ عالی وقار حضرات میں ہن آخری حکایت پڑھن لگا وا احیی الموتى باذن اللہ اے حضرت جناب سیدنا عیسیٰ علیہ السلام نے مردے زندہ کیتے صرف انسان نہیں صرف مچھلی نہیں بلکہ اور بھی مردہ جانورانو ذبح شدہ جانورانو زندہ کیتا انسانانو بھی زندہ کیتا گل کولونی کر کے جاواں گا الدر المنصور فی التفسیر بالمأثور وچوں اور دیگر کتب تفاسیر وچوں روایت پڑھن لگا حضرت جناب عیسیٰ روح اللہ نے جدو مختلف مقامات تے اپنے معجزات دکھائے ایک یہودی بندہ آیا ہاتھ چوم کے گیندے بابیو منو اپنے نال رکھ لو اپنا رفیق سفر تے ہم سفر بنا لو فرمایا کوئی اعتراض نہیں آجا حضرت جناب عیسیٰ علیہ السلام نے یہودی نو اپنا رفیق سفر بنا لیا سفر شروع ہو گیا ایک جگہ تے رات پہ گئی سامان اکٹھا کر لیا اگر صبح اٹھ کے روٹی کھاواں گئے انہیں ویکھیا حضرت عیسیٰ کل ایک روٹی ہے تے ایدے کل دو روٹیاں سن انہیں آکھیا صدقے جاواں سویرے اٹھ کے جدوں اسی کھانا مکس کر کے کھانا ہے میریاں دو نے ان کو لے کے ڈیڑھ انہیں کھانی ہے ڈیڑھ میں اپنے حصے دی ادھی انہوں کیوں دے ماں وہ چوپ کر کے نا پاسے تھی ہو کے تے ایک روٹی کٹ کے کھا گیا حضرت عیسیٰ علیہ السلام جدوں سویرے اٹھے نا انہیں سمجھیا پتہ نہیں عیسیٰ نو پتہ نہیں لگا آئے ہائے بندیاں نو اجے بھی سمجھ نہیں لگی میں کدھر اشارہ کر گیا انہیں کیا پتہ نہیں نبی بھی ساڑھے ورگے ہی ہندے نے پتہ نہیں نبی بھی ساڑھے ورگے ہی ہندے نے پتہ نہیں نبیاں نو پتہ نہیں لگدا ساڑھے ورگے ہی ہندے نے پر اس کمینے نو کی پتہ سی وہ عام امتی دی آنکھ ہور ہندی ہے نبی دی نبوت والی آنکھ ہور ہندی ہے انہیں سمجھیا پتہ نہیں اکو جیاں پتہ نہیں یہ دیاں بھی اکھاں تے میریاں بھی اکھاں جے میں منو پتہ نہیں لگدا پتہ نہیں انہوں بھی پتہ نہیں لگدا پر اس بدبخت نو کی پتہ سی کہ کچ بھی منکا تے لال بھی منکا تے ہکو رنگ دوہاں دا پر جان سرگر کے کو لے جائیے تے فرق ہے لکھاں کوہاں دا کمر زرگر مسکرایا نہیں یار تو تیرا نام لیا سی زرگر تو ہی بیٹھا ہے ایک ساڑی محفل چ تو آڈے کول کوئی لال تے کچ دو میں چیزاں لیا کے رکھ دوے پچھان لوگے نا کہ کچ کیڑا ہے تے منکا لال کیڑا ہے تے منکا کچ دا کیڑا ہے پہچان لوگے نا ہاں تے اے زرگر نہیں پتہ لگ سکدا ہے سانو نہیں پتہ لگ سکدا سانو نہیں پتہ لگ سکدا سانو تے گھر چ پتھر لوانا ہوے تین کوالٹیاں بخا دیندے نے جڑی سب تو جعلی ہوندی ہے اسی کہندے آپ بڑی سونی ہے ایدہ ریٹ لا او دا سب تو اتے لاندا ہے کہندا چل پھر انج نہیں تے انج صحیح ناراض تے نہیں ہو گئے سانو پہچان نہیں لیکن قبلہ پہچانن والیاں نو پہچانے انہیں کیا پتہ نہیں اکو جائیں پتہ نہیں لگنا روٹی کٹ کے کھا گیا سویر ہوئی نا حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا ٹائم آف بریکفاسٹ آجا بھئی ناشتے دا وقت ہی آجا کھائیے روٹی اور جدو اللہ دا نام لے کے روٹی شروع کی تھی نا عیسیٰ پیغمبر نے ویکھیا انہیں پونے چو ایک روٹی کڈی ہے فرمایا تیجی کون کھا گیا
تیجی کون کھا گیا ہائے دنیا تے وکن والے بندے اللہ دی قسم ضمیر دا سودا کر دیا منٹ مار دینے گاہک اجے کہندا ہی ہے کہ بھائی جان کو 5 روپے گھٹ کر لو تے اللہ دی قسم تے دکاندار دی وٹ تے پئی ہوندی اللہ دی قسم مینوں 55 چاپ پیا ہے حالانکہ لہاندا اونے 45 چوندا ہے غفور صاحب اللہ تہاڈا بوتیک چلاوے نہ نشاوے دوڑاوے پر جھوٹی قسم نہ چکیا 5 روپیہ 10 روپیہ بدلے جھوٹی قسم نہ چکیا کرو چنگا اللہ دی قسم میں نہیں کھادی عیسیٰ مسکرا کے کہنے لگے اچھا چل کوئی گل نہیں سفر شروع ہو گیا حضرات گرامی ٹردیاں کہ جنگل وچ ایک بندہ بکریاں پیا چاردا سی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا بھئی بیلیا ایک بکری مینوں نہیں دیندا انہیں آکھیا تو سونا ہی ایڈا انکار کون کرے تے بابیوں میں فرمان مصطفیٰ نہ پڑھ کے سناوا کہ عیسیٰ ابن مریم کڈے سونے سن صحیح بخاری شریف وچوں حدیث پڑھن لگا حضور نے فرمایا ربعۃ احمر کانما خرج من دیماسیان الحمام فرماندے نے حضرت عیسیٰ علیہ السلام ربعۃ درمیانے قد دے مالک سونے نوجوان سن احمر اوے انہاں دے رخسار انہاں دیاں گلاں ٹماٹر دی طرح لال لال سرخ سرخ سن انہاں دا رنگ بڑا سفید سی فرمایا کانما خرج من دیماسیان الحمام اوے انہاں دا حسن و جمال ایڈا ترو تازہ سی جڑا ویکھدا سی انج سمجھدا سی حمام چ ہونے ہی تازہ ہی نہا کے آئے نے حضرات گرامی جناب عیسیٰ نو ویکھیا تے تڑپ کے کہندے انکار کون کرے آلو بکری نال چھری پھڑائی حضرت عیسیٰ نے چھری پھیری بکری دی کھل اتاری تے پھون لئی اگ جلا کے پھون کے جناب چرواہے نو بھی بلا لیا یہودی نو بھی بلا لیا تنہاں نے روٹی کھادی اللہ دا شکر ادا کیتا حضرت عیسیٰ نے فرمایا ہڈیاں کٹھیاں کر لو ہڈیاں کٹھیاں کیتیاں بکری دی کھل وچ پا کے سامنے رکھیا نبی پاک نے حضرت عیسیٰ علیہ السلام نے ہنج کر کے اپنا سوٹا پھڑیا تے کھچ کے بکری نو مردہ ذبح ہوئی بکری جدا ماں سارا کھا چکے نے تنہ بندیاں دے شکمائی چ گوشت پہنچ چکی ہے حضرت عیسیٰ نے ڈنڈا ماریا فرمایا کوبی بیزد اللہ اللہ دے حکم نال اٹھ اوہ ہڈیاں جڑ گئیاں ماس بھی چڑھ گیا رگاں تے ریشے تے انتڑیاں بھی چڑھ گئیاں کان چاڑ دی ہوئی بکری اٹھ کے کھلو گئی میں قربان جاما بہت شکریہ اللہ دا قرآن سن رہے ہو تفسیری عبارات سن رہے ہو حضرت موسیٰ دا عیسیٰ دا معجزہ ویکھ کے چرواہا کہنے لگا من انتا تو ہے کون ہے آپ نے فرمایا انا عیسیٰ بن مریم کہنے لگا توبہ توبہ تو جادوگر ہے انتا ساحرن تو جادوگر ہے دوڑ گیا حضرت عیسیٰ علیہ السلام نے رخ زیبہ پھیریا اس یہودی وال ویکھیا فرمایا جس رب نے مردہ بکری نو ذبح کیتی ہوئی بکری دیاں ہڈیاں نو زندگی دوبارہ دیتی ہے تینو دی قسم 10 تیجی روٹی کنے کھا دی سی پھر کہنے لگا اللہ دی قسم میں تے نہیں کھا دی فرمایا چل پھر ٹھیک ہے چل اگے چلیے حضرات گرامی ایتھے تقریر چھڑ کے ایک گل عرض کراں حضرت عیسیٰ نے ڈنڈا ماریا تے پتر بکری زندہ ہو گئی حضرت عیسیٰ دے نام تے ایک باری بولو سبحان اللہ دب کے بولو سبحان اللہ اسی حضرت عیسیٰ نو سچا نبی مننے ہیں عیسائیاں تک آواز پہنچے اگر اس محلے چ کوئی عیسائی رہندا ہے انہوں پتہ لگے اسی حضرت عیسیٰ دی توہین نہیں کرتے عیسیٰ دے نام تے اسی سبحان اللہ انج بولنا ہے کہ پورے ٹوبے تک آواز جائے حضرت عیسیٰ دے نام تے کی کہنا ہے سبحان اللہ کی کہنا ہے تے ہون مسجد اقصی وچ جدے پیچھے عیسیٰ نے نماز پڑھی او دے نام تے بولو سبحان اللہ حضرت عیسیٰ علیہ السلام نے سوٹا ماریا بکری زندہ ہو گئی میں قربان جاواں ایک پاسے ایک گل رکھو ایک پاسے تبرانی صغیر وچ حدیث پاک موجود رکھو حضور نے حضرت عیسیٰ دی شان بیان کی تھی فرمایا لیسا بینی و بینہ نبی ولا رسول حضرت عیسیٰ تو میرے درمیان کوئی اور نبی بھی نہیں آیا تے رسول بھی نہیں آیا الا انہو خلیفتی من بعدی حضرت عیسیٰ زندہ آسمانہ تے اٹھا لے گئے اور دنیا وچ دوبارہ ترتی تے اترن گے تے میں محمد دا خلیفہ
خلیفہ بن کے آن گئے اور ساما روک کے ٹوبے دیو مسلمانوں ظہیر شاہ دی گلو سن کے سمجھن دی کوشش کرے اور جیڑا مارے انج کر کے بکری نو چھنٹا سوٹا اور زندہ ہو کے اٹھ کے کھلو جاوے وہ دی شان بیان کر کے حضور فرماندے نے قیامت دے قرب وچ عیسیٰ میرا خلیفہ بن کے آئے گا وہ جے دے خلیفے مردہ بکریاں زندہ کر دینے وہ نہ خلیفیاں دے سردار محمد دی شان کنی کو ہوئے گی مہربانی ٹائم میرا مو گیا لیکن ایک شعر میرے نال مل کے پڑھ لو سارے نبیان دے رتبے بجا ساڑھے آقا دی ریس نہیں او ٹھہرے حبیب خدا ساڑھے آقا دی ریس نہیں او ٹھہرے حبیب خدا ساڑھے آقا دی ریس وہ دے ورگا کوئی آ نہیں سکدا وہ دا رتبہ کوئی پا نہیں سکدا گل مکدی ظہیر مکا اللہ دی قسمیں ساڑھے آقا تیری سے نہیں او ٹھہرے حبیب خدا بخدا ساڑھے آقا دی سفر پھر شروع ہو گیا ٹردیاں جنگل دے ایک اور مقام دے پہنچے قبلہ بہت شکریہ توجہ کرنا ذرا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تو 6 صدیاں پہلے آن والا نبی اگے ویکھیا تے ایک چرواہا اپنیاں گاواں پیا چراندا ہے حضرت جناب عیسیٰ نے فرمایا ایک گاں سانو دینا ہے انہیں آکھیا لے تینوں تے انکار ہی نہیں کیتا جا سکتا تو سونا ہی ایڈا ہے انہیں گائے دا ایک بچڑا پیش کر دیتا حضرت عیسیٰ علیہ السلام نے یہودی دی امداد نال چھری پھیری اللہ دا نام لے کے ذبح کر کے وہ دے کباب بنائے روسٹ کیتا آگ جلا کے وہ دا باربیکیو بنایا میں باربیکیو والے لفظ بولے سن تاکہ تسی مسکرا لو تھوڑا جیا ترجمہ تے تانوں پتہ لگ ہی گیا ہوگا آگے تے بھون لیا سونا وڈے گوشت دے سونے کباب بنائے نا جدوں تے نال بستی دے لوکاں نوں وی بلا لیا تے رج کے ساریاں نے کھادا اللہ دا شکر ادا کیتا حضرت عیسیٰ علیہ السلام نے اسی روٹین دے مطابق ہڈیاں کٹھیاں کروا کے گائے دے چمڑے جو رکھوا کے ماریا سوٹا فرمایا اٹھ اللہ دے حکم نال وہ بچڑا کان چاڑدا ہویا اٹھ کے کھلو گیا چرواہے نے آکھیا تو کون ہے فرمایا میں عیسیٰ ابن مریم کہنے لگا تو جادوگر دوڑ گیا حضرت عیسیٰ علیہ السلام نے یہودی ول ویکھیا فرمایا ہن دس جن نے گائے دے بچڑے نو زندہ کیتا تینوں اودی قسم تیجی روٹی کنے کھادی سی کہنے لگا اودی قسم میں نہیں کھادی فرمایا چل ٹھیک ہے ٹر پہ نال حضرات گرامی ٹردے ٹردے ایک ہور علاقے چ پہنچے اچھی نیویں جگہ سی عیسیٰ تھلے رک گئے تے سو گئے تے اے یہودی اتے چڑھ گیا پہاڑ تے یا ٹپے تے انہیں سوچیا عیسیٰ دی اکھ لگ گئی ہے کہ عیسیٰ سوٹا مار کے کم بھی اذن اللہ کہہ کے مردے زندہ کر دے انہیں سمجھیا پتہ نہیں کو جائی ہوندے نے نبی تے امتی کو جائی ہوندے نے پتہ نہیں میں بھی سوٹا مار کے کم بھی اذن اللہ کہاں گا تے پتہ نہیں میرے کہن تے بھی مردہ زندہ ہو جائے گا انہیں ایک چنگا لیا اتھو جنگل جو ڈنڈا بنایا تے بستی چ بڑھ گیا تے بستی دے لوگ بڑے پریشان انہیں پوچھیا کی ہویا ہے معاملہ کی ہے کہنے لگے ساڈا سردار بڑا بیمار ہے کہنے لگا لے مہاراج تو اڈے کول آگے طبیب الاطباء آگے ڈاکٹران دے ڈاکٹر آگے اوے حکیم الحکماء تو اڈے کول آگے تسی اجے بھی پریشان ہو مینوں لے کے جاؤ سردار کو لے آئے انہیں ویکھیا سردار قریب مر گئے اور پر لب موت انہیں لات پھڑی تے انہیں حضرت عیسیٰ دی ریس کرن دی کوشش کی نبیان دی ریس نہیں کری دی چلے نبیان دی ریس نہیں کری دی ڈنڈا پھڑ کے نا ہینج کر کے لاتے ماریا کہنے کم بیزن اللہ سردار کہنے او پاگلو او کس ڈاکٹر نو پھڑا دی تیجے میری لات مینو مارتا ہے پیا کہنے لگا کوئی قریب نہ میں علاج پیا کرنا انہیں 5-7 ڈنڈے کھچ کھچ کے مارے لطیف صاحب بندے دی نکل گئی جان بندہ جدوں گیا مار انہوں نے پھڑ لیا انہوں نے آکھیا مہاراج اسی تے نہیں جان دینا انہوں چنگی پہلے مرمتی کی تھی پہلے رج کے توتا پھر سولی تے چڑھان لگے او رولا سن کے حضرت عیسیٰ اٹھے
تے آپ آ گئے تے ویکھیا کہ پھانسی لان لگے نے. ہائے نبی پھر امتی دا غم لیندا ہے. آپ نے مسکرا کے فرمایا تواڈے سردار نو جے میں زندہ کر دیاں میرے دوست نو چھڑ دیو گے؟ اعلیٰ حضرت فاضل بریلوی نے خوب ترجمانی کی تھی. اور نبیان دے سردار نے بھی اسی طرح سانو بار بار معافیاں لے کے دیتیاں. روک کے کہندے نے ہم نے خطا میں نہ کی تم نے عطا میں نہ کی. ہم نے خطا میں نہ کی تم نے عطا میں نہ کی. کوئی کمی سرورا تم پہ کرو درود کعبہ کے بدرود جا تم پہ کرو درود دیبا کے شم سودھا تم پہ کرو. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا جے میں توڑا سردار زندہ کر دیا انہوں چھڑ دیو گے؟ کہنے لگے ہاں چھڑ دیا گے. حضرت عیسیٰ نے نماز پڑھی اللہ دی بارگاہ چ دعا کی تھی. مردہ سردار اٹھ کے کھلو گیا. حضرت عیسیٰ علیہ السلام نے اس یہودی دا ہاتھ پکڑیا مجمع چو باہر آیا اکھاں چ اتھرو سجا کے فرمایا او جس سونے رب نے اس مردہ سردار نو اثر نو زندہ کر دیتا جنہیں پھانسی دے تختے تو تینو اس چھوٹے تو بچا لیا. تینو اس رب دی قسم لگے دس دے تیجی روٹی کنے کھا دی جی؟ پھر کہنے لگا منو اللہ دی قسم میں تے نہیں کھا دی. حضرت عیسیٰ بڑا روئے ہاتھ پڑیا تے نال لے کے ٹر پہ. اگے پھر جنگل دا علاقہ رستے چ تین مٹی دیاں اٹھاں پہیاں ہویاں نے. حضرت عیسیٰ نے انج کر کے ہاتھ لایا تنے اٹھاں اللہ دے حکم نل سونے دیاں بڑھ گئیاں. حضرت عیسیٰ بیٹھ گئے زمین تے. میرے وال ویکھیو ایک اٹ ایدے والنو کی تھی ایک اٹ اپنے والنو کی تھی. میرے وال ویکھیو قبلہ ایک اٹ پاسے کر دیتی. وہ لالچی انسان کہنے لگا ایک تو اڈی تے ایک میری تے تیجی کے دی. فرمایا او دی جڑا تیجی روٹی کھا گیا سی. کہنے لگا اللہ دی قسم میں ہی کھا دی سی. کہنے لگا میں ہی کھاتی سی. حضرت عیسیٰ علیہ السلام رو پہ فرمایا چک تین نہیں اٹھاں تینوں مبارک دفع ہو جا. نبی دی شان ہی نہیں ہوندی کہ دنیا ونڈے لوکاں نال چل چک میں تیرا امتحان ہی لینا سی. بھائی مانا ادھوں دا جھوٹ بولی جانا ہے. میں تو پہلی رات تو جاندا سی تو جھوٹ بولدا ہے. تیری سنگت دی وجہ تو کدھر اللہ دا عذاب میرے تے بھی نہ اتر آوے. دوڑ جا. حضرت عیسیٰ علیہ السلام نے اپنا رستہ لیا. اے جنگل چ رہیا تین اٹاں کدی سوچدا ہے شادی کراں گا اچھی عورت نال بچے ہون گے کوٹھی بناواں گا دکان بناواں گا تجارت کراں گا بزنس کراں گا امیر ہو جاواں گا. وہ اسی اسنا وچ دو ڈاکو ادھروں آ گئے. اے جڑی ہن اگلی داستان آ رہی ہے تسی نصاب دیاں 55 کتاباں چ اردو وچ سٹوری ہوندی سی مینوں اج تک یاد ہے تسی بھی پڑھی ہوئے گی. دو ڈاکو آ گئے انہوں نے آکھیا جو کچھ ہے کٹ دے. کہنے لگا تین اٹاں نے لیکن مینوں مارو نہ انج کرنے اٹاں تین نے بندے تسی دو وہ تیسرا میں ایک ایک ونڈ نہ لئیے. انہوں نے آکھیا تیرے خون چ کیوں اسی ہاتھ گندے کریے. چل جے کی سیدھی انگلی نال نکل دے تے ٹیڑھی کرن دی کیڑی لوڑ ہے. ایک ایک کنڈ تیناں نے ونڈ لئی. ایک کہنے لگا یار بھوک بڑی لگی ہے. ایک کہنے لگا پھر جاؤ روٹی تے لے کے آؤ یار. وہ کہنے لگا ٹھیک ہے میں لے آنا. جڑے دو آئے سن انہاں چوں ایک روٹی لین چلا گیا بستی وچ. رستے چ سوچدا ہے جے زہر دی بڑی ہلکی جی میں وچ سٹ دیواں نا کہ دو میں مر جان تینے ہی سونے دیاں اٹاں میریاں ہو جان. وہ جڑے دو ایتھے نے وہ آپس چ گٹ مٹ شیر و شکر ہو گئے. انہوں نے آکھیا جے اینوں اسی پھٹا چک دئیے نا مار دئیے یہ دو ساڈیاں ڈیڑھ ہو جان گی. حدیث پڑھ کے سناواں تاں سناواں گا جے کلاکل نہ ویکھو تے کیونکہ ٹائم میرا اوور ہو گیا ٹائم میرا پورا ہو گیا. لیکن میں حدیث ضرور پڑھنی ہے. حضور جان عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا صحیح مسلم شریف وچ موجود ہے ما کان لابن آدم وادیان مما للبتغا وادیا ثالثا. حضور فرماندے نے اگر کسی ابن آدم کل دو وادیاں سونے چاندی دیاں مالو زر دیاں بھریاں ہون نہ او دا ٹھڈ پھر بھی نہیں بھردا. او تیسری نو حاصل کرن دے چکراں چ ہوندا ہے. وہ
کہندہ تیسری وادی بھی میری ہوئے. حضور فرماندے نے وَلَا يَمْلَأُ جَوْفَ ابْنِ آدَمَ إِلَّا التُّرَابُ ابن آدم دا ٹیڈ صرف قبر دی مٹی پر سکتی ہے. لالچی انسانہ نے پروگرام بنا لیا آئے گا تے مار دے مانگی اور روٹی لے کے آیا زہر پاکے ویچ انہاں نے آندھی ہی حملہ کر دی ٹائٹا مار مار کے سر ویچ لہو لہان کر کے مار کے دو میں ہاتھوں کے روٹی کھان واسطے بیٹھ گئے. روٹی کھاتی اور زہر دا اثر سرائت کرنا شروع ہویا زہر دا اثر کرنا اثر ہونا شروع ہویا. دو میں بندے انگڑائیاں لئیاں تے لیٹ کے ستے تے پھر کدی نہ اٹھے. اوہ کتیاں نے تے گتھاں نے جنگلی جانوراں نے نوچ نوچ کے کھادا. او تنے دیاں تنے اٹھاں اتھے ہی پئیاں رہیاں. اسے واسطے تے کہندے آنا آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں. آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں. سامان 100 برس کا پل کی خبر نہیں.